یا رب الحسین بحق الحسین اشفے صدر الحسین بظہور ولدہی القائم الحجہ الہ عظیم عبادت قبول فرما جتنے مومنین مومنات ذکر پاک شرعی حاجات لے کے ہیں پوریاں فرما امام زمانہ دا جلدی ظہور فرما اسانو سرکار دی زیارت دے قابل بنا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد بلند صلوات کوشش کرو عظیم ثواب سارے بلند صلوات پڑھو اللہ کوئی زیادہ دیر توڑی سما خراشی نہیں میرے بعد میرے دو انتہائی واجب الاحترام تشریف رکھ دن میں ستر تنو مسائب دی سنوینا اے ہونے سوندے پہ آوے جو ہر شہید دی موت دا اثر حسین تے ہویا کربلا ڈاہمیاں لے دہاڑے ہر شہید دی موت دا اثر حسین تے ہویا دو جوانہ دی موت حسین کو کھا گئی ایک جوان دی متعلق سندے پہ آوے جن دی جھانے لے حسین کمر پہ ہاتھ رکھ کے آدھا میری کمر ترٹ گئی ہے پہلا جوان کیڑا ہے 18 سالاں دا علی اکبر جن دی ماں دا حکم میں ہر مجلس میں عالیہ دے کٹھے آنیاں کوئی پڑھن والا میرے اکبر دی شہادت پڑھے سنن والا بے توجہ کرے پردچ بہ کے آدھی بیر اٹھی سائی کڈ کہیں کو روسے میرے اکبر کو نہیں رونا تھا میں صدق ہو جاواں جدہ اکبر جھڑے ہیں نا حسین فرمیدن علت دنیا بہدہ کل افا اکبر مینوں نظر کوئی شئی نہیں آنگا میری اکھی دے اگو دھواندار ہو گئی اٹھے 10 قدمہ تک حسین ٹردہ گیا ہے 10 قدمہ دے بعد حسین ٹران دی طاقت مک گئی ایک قدم زمین تو چیندہ ہا وط بہندہ ہے وط اٹھ رہا ہے سنسو اگلے 10 قدم دے بعد حسین اٹھان دی طاقت مک گئی باہن دی طاقت مک گئی سوال کرو حسین پتر دی لاش تے گیا ہے میں ایویں مثال دینا جی میں 1 سال دا بچہ زمین تے ٹر نہیں سکدا ہتھاں تے زانواں دے باہر ٹر دے یا کونیاں تے زانواں دے باہر ٹر دے ایویں حسین ٹرنا شروع کی 2 قدم بھریں دا وط اکبر دو مو گر گیا دا اکبر بابا گلیں دا ودائی شرم نہ کر آوازاں دے بابا گلیں دا ودائی میڈا سونا بجڑا آوازاں دے جواب دے میڈے نانے دی شکل والا آنکھیں تے بھاویں زوکھیں 4 قدم حسین اکبر دی لاش تو دورا بیٹھے 4 قدم حسین غور نال دیکھے ایک کالے برکے علی بی بی ہے جڑی اکبر دا سر جھولیا چبائی بیٹھی ہے سر والی چادر نال کہیں لے مٹی پوجھیں دی کہیں لے خون پوجھیں دی میرا کیدہ نہیں جو حسین جاندہ نہیں ایک کائنات عالم ہے لیکن امتحان دا ویلائی مسئلے دا ٹائم ہے قوت امامت نال مٹی توڑ مو نہیں میں کنڈ کر کے کھڑو حقل مار کیا دے کون ہے ای ویلے
غریب تے منت لاون والی بی بی جلدی جلدی اکبر دا سر جھولی چچا کے زمین تر گئے حسین دا مونڈا لا کے آدھے میں نو سنجان میں زینب او میں تیڑے حصے دی بھیڑا او تیرا اوکھا ٹورنا دے دی گھڑیا بھی اللہ سامنے محترم زینت